عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد. میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، سارے جگ والوں مکھ پاویں پرتا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی محمد دی کیا شان ہے، میرے مدنی محمد دی کیا شان ہے، جدے سینے تے آیا جی قرآن ہے،
اے ساؤنڈ نالوں تہاڈی آواز تیز ہونی چاہیے، ذرا محبت نال کہو سبحان اللہ۔ میرے مدنی محمد دی کیا شان ہے، جدے سینے تے آیا جی قرآن ہے، او دے حبدارا چنا اپنا لکھوا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے، درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ اللہ پاک دا نہایتی فضل و کرم ہے کہ اس پرفتن دور اندر اللہ پاک نے سانو اپنے کار اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی ہے۔ دعا فرماؤ اللہ پاک ساڈا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے دی نجات دا ذریعہ اور سبب بنائے، اور آج دے اس پروگرام دا اس محفل دا انعقاد کرنے والے محترم حافظ عبدالغفور صاحب، بھائی صدیق صاحب، انہاں دے دیگر رفقاء کرام جنہاں نے محبتاں نال محنتاں کوششاں کاوشاں نال آج دی اس بزم نو سجایا ہے، اللہ سب دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، دو انسانہ دا جدو آپس اندر محبت دا، پیار دا، الفت دا، انس دا تعلق ہوندا ہے، ادوں ایک بندہ دوسرے دی، ایک دوست اپنے دوسرے دوست دی تعریف کردا ہے، او دی اچھائی بیان کردا ہے، او دی خوبی بیان کردا ہے۔ پیچھے وجہ اے ہوندی ہے کہ انہاں دے درمیان دوستانہ تعلق ہے، انہاں دے درمیان محبت دا تعلق قائم ہے۔ لیکن اگر خدا نہ خواستہ کدے انہاں دوواں دوستاں دی آپس اندر دشمنی ہو جائے، عداوت پہ جائے، لڑائی جھگڑا ہو جائے، تے پھر پاویں انہوں اپنے دوسرے دوست اندر خوبی نظر آ بھی رہی ہوئے نا، تے اس دشمنی دی وجہ تو، عداوت دی وجہ تو وہ اپنے دوست دی خوبی بھی لوگاں سامنے بیان کردا۔ سارے بولو کہ تواڈے دشمن کر لیندے نے، دشمن ہوئے تے دشمن دی بولو خوبی بیان کردا نہیں کردا، لیکن اس کائنات اندر ایک ذات، ایک شخصیت، ایک ہستی اللہ رب العالمین نے ایسی بھیجی ہے کہ دشمنی کرنے والیاں نے، عداوت رکھن والیاں نے، بغض دا اظہار کرنے والیاں نے اپنے والوں اخیر کر دیتی ہے، باوجود دشمنی دے، باوجود نفرت اور عداوت دے، اس ذات نو اللہ نے انج دا بنایا ہے کہ دشمن بھی اس ذات دی تعریف کیتیاں بغیر رہ ہی نہیں سکتے۔ اس لیے عربی دا مقولہ ہے نا، الفضل ما شہدت به الاعداء، کہ فضیلت، مقام، مرتبہ او ہوندا ہے کہ جنوں دشمن بھی تسلیم کرن کے ہاں واقعی یہ دے وچ گل ہے۔ اس ذات گرامی دا نام نامی اسم گرامی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم، مختصر جے وقت اندر میں ای بات توڑے سامنے عرض کرنی ہے، نالے تسی سندے آنا ہے تے نالے اسی اپنے گریبان اندر نظر مار دے آنا ہے کہ کیا آیا ساڈے اندر بھی ایویں دیاں خوبیاں موجود ہیں کہ کوئی نہ؟ اگر نہ ہون تے اللہ کولوں توفیق منگنی ہے کہ اللہ سانو انج دیاں خوبیاں پیدا کرن دی توفیق دے دے، تے جے ہووے تے پھر اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ اللہ نے سانو صحیح معنی دے اندر نبی پاک دا حبدار بنا چھڑے۔ آئیے اللہ دے قرآن تے غور کرنا،
الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام آوے محبت نل پیار نل ذوق شوق نل ثواب دی نیت نل درود پاک پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دیں گے۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماندے نے قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان کر کے کائنات دنیا دے لوگاں نو پیغام پہنچا دیو، کائنات دنیا دے لوگاں تک اللہ رب العالمین دا پیغام پہنچا دیو، اینا مکے والیاں تک احکم الحاکمین دا پیغام پہنچا دیو نا۔ سونیا محبوبہ اینا نو کہہ دیں گے اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا۔ او مکے دیو لوگوں میرے نبی نال دشمنیاں رکھن والے ہوں، عداوتاں رکھن والے ہوں، بغض دا اظہار کرن والے ہوں، دو بندے ہو جاؤ، کلا کلا بندہ سیڑ تے بہ جاؤ نا، ثم تتفکروا پھر غور کرو تدبر کرو فکر کرو نا، یا اللہ کی فکر کرنا ہے، اے میرے اللہ کی ویکھنا ہے۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں کوئی ایک عیب لے کے آؤ نا، کوئی ایک کمی لے کے آؤ نا، کوئی ایک نقص لے کے آؤ نا، کوئی ایک کسی قسم دی خرابی لے کے آؤ نا جڑی تسی آمینہ دلال دے اندر ویکھی ہوئے نا، کوئی ایک عیب لے کے آؤ نا جڑا توانو آمینہ دے در یتیم دے اندر نظر آیا ہوئے گے۔ اگے اللہ پاک آپ کائنات دے دنیا دے لوگانو دس دینے کائنات دے لوگوں اے دشمنیاں کرن والے گے، میرے نبی نال عداوتاں رکھن والے گے، میرے نبی نال نفرت دا اظہار کرن والے گے، سارے رل جان، سارے کٹھے ہو جان، سارے مل جان، یک زبان ہو جان، یک جان ہو جان، ما بصاحبکم من جنہ، اے سارے رل جاننا میرے نبی وچ کسے قسم دی کمی دکھا سکدے، سارے بولو دکھا سکدے نہیں دکھا سکتے گے۔ اللہم اللہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا کردار انجدہ بنایا ہے۔ آئیے ذرا غور کرنا ہے، جامع ترمذی دی روایت میں توڑے سامنے عرض کرنا ہے، اے بیچارے نبی پاک علیہ السلام دے متعلق کمیاں کیویں کڈ دیں گے، نقص تے عیب کیویں کڈ دیں گے، نہیں کڈ سکتے گے۔ ایتھے منظر ہی بدلیا پیا ہے، ایتھے انداز ہی بدلیا پیا ہے۔ آئیے ذرا سننا، جامع ترمذی اندر روایتاں دیے گے، نبی پاک علیہ السلام مکیوں چلے ایک تجارتی قافلے دے نال، آقا علیہ السلام نکلے لیں گے، قافلہ نہ لیں گے، نبی پاک علیہ السلام ملک شام وال جاندے پہنے قافلے دے نال گے۔ توجہ کر کے ذرا گل سن دے جانا، نبی پاک علیہ السلام دی سیرت دے متعلق تے پھر اپنے گریبان اندر نظر مار دیاں رہنا ہے۔ اللہ لائے قافلہ چل پیا ہے ملک شام وال جان واسطے گے، چل دیاں ایک علاقہ آ گیا ہے، ایک بستی آ گئی، ایک وادی آ گئی نا ہے۔ اس وادی دے اندر مکے تو آن والے قافلے نے پڑاؤ ڈالے ہیں، اس وادی دے اندر مکے تو آن والے لوگاں نے پڑاؤ ڈالے ہیں۔ انہاں
سوچیا کہ سفر بڑا لمبا ہے، اسی تھوڑا جہا آرام کر لئیے گے، اسی تھوڑا جہا آرام کر لئیے گے، اسی تھوڑا جہا سستا لئیے گے۔ انہاں نے اپنی سواریاں تو کجاوے اتار دیتے نے، سامان اتار دیتا ہے، سامان اتار کے رکھ دیتا ہے۔ آپ ایک درخت دے تھلے بیٹھ جاندے نے، ادھر قافلہ بیندا ہے تے ادھر بڑا عجیب و غریب منظر سامنے آندا ہے۔ اس بستی دے اندر، اس وادی دے اندر، اس علاقے دے اندر رہن والا ایک پادری موجود ہے، اللہ اللہ اللہ، ایسا راہب تے پادری ہے جڑا کدے اپنی عبادت خانے وچوں باہر نہیں آیا ہے، جڑا کدے عبادت چھڑ کے باہر نہیں آندا ہے، اپنی عبادت خانے تو تھلے نہیں اتردا ہے۔ انہیں جدو نظر ماری نہ ویکھیا قافلہ آ کے رکیا ہے تے انہیں بڑا عجیب نظارہ پیش کیتا ہے۔ او پادری اور راہب جڑا کدے تھلے نہیں سی آیا، آج جلدی نال تھلے اتریا ہے تے چلدا چلدا قافلے دے کول آ گیا ہے تے قافلے دے کول آ کے قافلے نو چیردا چیردا ہے میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد، سارے بولو صلی اللہ لیٹ پئیے پتہ لگا واہ واہ بیٹھے ذرا محبت نال کو صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آیا ہے۔ نبی پاک علیہ السلام دا پاک ہاتھ مبارک پکڑیا، جامع ترمذی اندر آندا ہے نبی پاک علیہ السلام دا ہاتھ پکڑدا ہے، سنیا جے ناروال دے رہن والے ہیں، اے زبان ایک راہب دیے گے، اے زبان ایک عیسائی بندے دیے گے تے نبی پاک علیہ السلام دی تعریف کردا تے کی کہندا ہے، ھذا سید العالمین ھذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین۔ او قافلے والے اے جڑی ذات تواڈے نال ہے، اے جڑی شخصیت تواڈے نال ہے، اے جڑی ہستی تواڈے قافلے دے اندر موجود ہے، اللہ پاک نے دے سر تے تاج نبوت رکھ چھڈیا ہے، اللہ پاک نے انہوں دو جہانہ دی سرداری عطا کر دیتی ہے۔ اللہ اللہ اللہ، ایک قافلے والے بڑے حیران ہوئے نا، قافلے والے کئی دینے اور راہبہ کیویں دیاں گلاں کرنے ہیں۔ پہلی گل تے اے وے، پہلے تے کدے تو ساڈے سامنے نہیں آیا ہے، اج جے آیا ہے تے بڑا بڑا دعویٰ کر دیتا ہے، کیویں تینوں پتہ لگیا تے کیڑی بنیاد تے دعویٰ پیا کرنے ہیں۔ تے عیسائی کی کہندا ہے، کہندا ہے قافلے والے جدو تسی اس بستی اندر داخل ہو رہے سو، جدو تسی میرے شہر میں چاندے پیسو نا، کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں سی جیڑا تواڈے سامنے جھکیا نہ ہووے، جنہیں سجدہ نہ کیتا ہووے۔ تے میں پڑھیا کتاباں دے اندر ایک درخت تے پتھر سجدہ انہوں کر دینے جنہوں اللہ نے نبوت دے منصب تے سرفراز کرنا ہوندا ہے۔ اللہ اللہ اللہ، آئیے ذرا غور کرنا، دیکھو نا اس زبان ایک غیر مسلم دیئے گے، اس زبان ایک پادری دیئے گے تے تعریف نبی پاک علیہ السلام دی کر دیں گے۔ اے راہ پوچھن لگا ذرا میں نے یہ دسو نا کہ اس ذات دا، اس جوان دا ایک کفیل کون ہے، تربیت کرن والا، پرورش کرن والا کون ہے؟ انہاں دسیا جی دا چچا ابو طالب جڑے ہیں او پرورش کر دے دی، کفالت کر دیں گے۔ اے آ کے بے گیا نبی پاک دے چاچے دے کول تے آ کے نبی پاک دے متعلق مشورہ دین لگیا تے اس مشورے نو کسے نے میری تیری زبان دے اندر ٹالیا۔ ذرا توجہ میرے ول، دھیان میرے ول کرنا ہے۔ صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، نبی پاک علیہ السلام دے متعلق مشورہ دیندہ تے کی کہندا ہے، سب تو ذیشان ہو سی، سب تو ذیشان ہو سی، شانہ دی شان ہو سی، طالب لال سونا جگدا سلطان ہو سی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، بلندی مصطفیٰ، قاری ضیاء الرحمن اکاڑوی صاحب۔
سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی قافلے والے پوچھ دینے راہبہ تینوں کیویں پتہ لگیا ہے نبی بنن والا ہے تے راہب کی کہندا ہے پچھلی کتاباں اندر جیدی مشہور یاہل ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی صاحب ایمان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی اللہ اللہ تے اگے بڑی پیار اگے ایک اور مشورہ دیندا ہے تے کی کہندا ہے اللہ اللہ کہندا ہے تتیاں ہوا وا کولو اس نو بچا کے رکھی اینو یہودیاں کولو بس تو چھپا کے رکھی اینو یہودیاں کولو بس تو چھپا کے رکھی سارے زمانے اتے سارے زمانے اتے تیرا احسان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی اللہ اللہ نبی پاک علیہ السلام نو ویکھ کے نبی پاک دیاں تعریفاں کرن والے نے کر دتیاں تے اللہ دا قرآن بولیا فرمایا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما صاحبکم من جنہ ساری کائنات رل جائے نا جان دے باوجود بھی نبی پاک دے متعلق کوئی غلط گل وخا سکدے نہیں بخا سکتے ہیں اللہ اللہ انج دا کردار بڑھانا سونے انج دا کردار بڑھانا نبی پاک علیہ السلام دے متعلق تو سندا بھی پیا تے سندا بھی رہنا ہے کلمہ نبی پاک دا پڑھے تے کردار نبی جیسا نہ بنائے گل پھب دی کوئی نہیں آئیے ذرا غور کرنا توجہ کرنا کہ چلیے نا نبی پاک علیہ السلام دی عمر مبارک تقریباً 35 سال دے قریب تے مکے دے اندر سیلاب آ گیا سیلاب دا رخ بیت اللہ ول ہو گیا سیلاب دی شدت دی وجہ تو بیت اللہ دیاں دیواراں کمزور ہو گئیاں بیت اللہ دیاں دیواراں اللہ دے گھر دیاں دیواراں کمزور ہو گئیاں اللہ اللہ مشرکین مکہ بڑے پریشان ہوئے نا ایسا نہ ہوئے کہ بیت اللہ دیاں دیواراں گر جانا بیت اللہ گر جائے نا ایدیاں دیواراں ختم ہو جانا گر جائے نا اس تو پہلا کہ بیت اللہ دیاں دیواراں گرن اسی بیت اللہ نو دوبارہ تعمیر کر چھڑنے آنگے اللہ دا گھر دوبارہ بڑھا دینے ویکھو نا کافر ہو کے تے انہاں دا ارادہ ہے بھی رب دے گھر نو نقصان پہنچنا چاہیے اچھی بولو پہنچنا چاہیے نہیں پہنچنا چاہیے اللہ اللہ تے سی اپنا کردار ویکھ لئیے نا اس کائنات دے اندر اس دنیا دے اندر ساڈا کردار کیویں دا ہے کتنی کو محبت تے سانو اللہ دے کراں دے نال اللہ ماشاءاللہ اللہ اللہ انہاں جناب فیصلہ کیتا اللہ دے گھر نو دوبارہ بنایا جائے نا اللہ دے گھر نو دوبارہ تعمیر کر دیتا جائے نا تے پہلی نویں عمارت بنان لئی پہلی عمارت
इमारत नूं गिराना पैंदा है ते जदों गिराण दी वारी आई ना ते सारे काफर डरन लग पे सारे काफर डरन लग अज ते मुसलमान ही ना डरदा अल्लाह अल्लाह अज ते कलमा पढ़न वाला नहीं डरदा उदों कलमा भी नहीं सी पढ़िया ते काफर भी सन ते डरन भी लग पे मतां सी बैतुल्ला नूं शहीद करिए कि अल्लाह दा कोई अज़ाब भी साडे ते ना आ जाए अल्लाह दी कोई पकड़ ही साडे ते ना आ जाए अल्लाह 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 ते ना दे अंदर एक बंदा के होया वलीद बिन मुगीरा मखदूमी नाम दा बंदा के होया इन्हें खुदा नो पकड़िया ते बैतुल्ला दी दीवार ते मारिया इन्हें बैतुल्ला दी दीवार ते मारिया ते मक्के दे लोगां ने वेखिया कोई परेशानी कोई आफत कोई मुसीबत कोई तकलीफ नहीं आई कोई अल्लाह दी पकड़ नहीं आई ना इन्हां सारियां ने रल के अल्लाह दे घर नूं शहीद कर दिता अल्लाह दे घर नूं अल्लाह अल्लाह शहीद कर दिता दीवारां खत्म कर दित्तियां पहलियां जदों दीवारां खत्म हो गईयां ते अगे बड़ा वड्डा फैसला होने लगा जरा सुनिया जे मक्के वाले कहन लगे काफर कहन लगे मुशरक कहन लगे असी अल्लाह दा घर बनाना है अल्लाह दा घर तामीर करना है पर शरत होएगी अल्लाह दा घर बना लगे शरत केड़ी है इन्हां क्या भी अल्लाह दा घर बनेगा जरूर बनेगा मजबूत बनेगा लेकिन एक गल याद रखिया जे अल्लाह दे घर दी तामीर विच हराम दी कमाई दा एक पैसा भी नहीं लगना चाहिए ये मक्के वाले ने काफरा ने फैसला किया अल्लाह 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 जेड़े बंदे गए ने उन्हें वेखिया बैतुल्ला दे बाहर एक छोटी जी दीवार बनी हुई है एक पहला बैतुल्ला दा हिस्सा होया करदी सी मक्के वालियां दी कुरैशियां दी दीगर कबीले वालियां दी काफरां दी इस शर्त दी वजह तो बैतुल्ला नु छोटा कर दिता गया दीवार बना दी गई ना अल्लाह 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 दुआ करो अल्लाह सानू भी अपने घर दी ज़ियारत नसीब फरमाए सारे आमीन आखो अल्लाह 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 सानू भी अपने घर ले जाए ना अल्लाह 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 जे मोहब्बत विच बैठे हो ते प्यार दी गल करांगे कदी अपने काबे बुलाओ मेरे अल्लाह कदी अपने काबे बुलाओ मेरे अल्लाह सुती होई किस्मत जगा मेरे अल्लाह कदी अपने काबे बुलाओ मेरे अल्लाह सुती होई किस्मत जगा मेरे अल्लाह करा की मेरी बेकरारी नहीं जांदी करा की मेरी बेकरारी नहीं जांदी गुजारी उम्र पर हुण गुजारी नहीं जाती मेरी जेड़ी दुनिया बसाओ मेरे अल्लाह मेरी जेड़ी दुनिया बसाओ मेरे अल्लाह कदी अपने काबे बुला मेरे अल्लाह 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 फैसला हो गया बैतुल्ला बनन लग पिया तामीर होने लग पिया बनदियां जदों हजरे अस्वद नसब करन दी वारी आई ना एक कबीले वाला बोले असी रखना है दूसरा बोले पत्थर असी रखना है तीसरा बोले पत्थर असी रखना चौथा बोले असी पत्थर रखना है अल्लाह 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 आपस अंदर बहस मुबासा होने लग पिया गल्लां होने लग पईयां अल्लाह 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 ये बहस होंदियां होंदियां 5 दिन गुजर गए किन्ने दिन सारे बोलो किने 5 दिन गुजर गए 5 दिन गुजर गए झगड़ा होने लग पिया फसाद होने लग पिया आपस अंदर बहस मुबासा होने लग पिया ते एक समझदार बंदा विचों बोलिया ते कहंदा है ओए अल्लाह दे घर दा तकद्दस बमाल कर दिओ कोई अल्लाह दे घर दा ही ख्याल कर लो ना मैं तुहाडे सामने एक मशवरा रखना वा मेरा तुसी मशवरा मान लवो ते तुहाडा झगड़ा हल हो जाएगा तुहाडी लड़ाई मुक जाएगी हां जी
گل کرو کی تسی مشورہ دیندے ہو گے انہاں نے مشورہ دیتا تے کہن لگے نا جیڑا بندہ سب تو پہلا حرم کعبہ دے اندر داخل ہو جائے گا او تہاڈے جھگڑے دا فیصل بن جائے گا جو فیصلہ وہ کرے گا تانوں مننا پوے گا جیڑی گل وہ کرے گا تانوں سر تسلیم خم کرنا پوے گا سارے قبیلیاں والے راضی ہو گئے بالکل ٹھیک ہے جی میں تو کہہ دیتا سانو منظور ہے جیڑا بندہ سب تو پہلا آئے گا وہ ساڈا فیصلہ کرے گا تے اللہ دیا مشیتاں تے اللہ دیا مردیاں اللہ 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 وقت گزریا تے آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے نا اے ویکھنا درا مکے والیاں نے نبی پاک علیہ السلام نو ویکھیا نبی پاک دا جدوں دیدار کیتا نا تے مکے والیاں دیاں زباناں وچوں کی جملہ نکلیا اللہ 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 انہاں نبی پاک علیہ السلام نو ویکھیا تے کہن لگے حاصل امین رسینا ہو حاصل امین رسینا ہو حاضا محمد تکبیر صاحب مصطفیٰ عظمت مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اللہ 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 نبی پاک علیہ السلام تسی سارے بھی زندہ باد ہو آکے بیٹھو نا وقت نکال کے اللہ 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 نبی پاک علیہ السلام نے جدو انہاں نے ویکھیا تے کہن لگے حاضا الامین رضیناہ حاضا محمد صلی اللہ علیہ وسلم اے سارے قبیلیاں والے کہن لگ پے اے ساڈیاں تے قسمتاں چمک گئیاں ساڈے نصیبے جاگ پینا اے او محمد آ گیا جڑا بڑائی امانت دار ہے جڑا بڑائی امین ہے اے فیصلہ کرے تے غلط ہو ہی نہیں سکتا ہے ایدی زبان وچوں گل نکلے تے غلط ہو ہی نہیں سکتی اللہ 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 نبی پاک علیہ السلام آئے نا آقا نے تو کپڑا منگوایا حجر اسود رکھیا ہے سارے قبیلے والیاں نو نبی پاک نے کپڑا پکڑا دیتا ہے انہوں اٹھا کے لے آندا بیت اللہ دے قریب تے اللہ دے نبی نے حجر اسود چک کے بیت اللہ دے اندر رکھ دیتا دیوار اندر نصب کر دیتا اے تے سمجھن والی گل حضرات محترم نبی پاک علیہ السلام آئے نے اے کلمہ کوئی بھی نہیں پڑھتا پر نبی پاک دیاں تعریفاں کرتا ہے کلمہ کسے نے نہیں پڑھیا نبی پاک دا جو امتی کوئی بھی نہیں بنیا لیکن تعریفاں نبی پاک دیاں کرتا ہے آج ذرا میں تے تو اپنے گریبان اندر نظر مار کے ویکھیے نا ساڈا کردار بھی جدا ہے کہ کوئی نہ کہ کوئی بندہ ساڈے بارے گل کرے نا یار فلانا بندہ او دے کولوں فیصلہ کروا لو او دے ورگا فیصل کوئی نہیں او دے ورگا امیر کوئی نہیں او دے ورگا امانت دار بندہ کوئی نہیں الا ماشاءاللہ کوئی ملے گا اے تے ساڈا تے عالم نا ساڈا کوئی نہ لے لوے تے دوسرا کہندا ہے رہن دے تو میں جاننا وانوں اللہ دی قسم ساڈا کردار جدا بن گیا ہے تے نبی پاک علیہ السلام نو اللہ نے جدا بنایا ہے نبی دا چہرہ ویکھ دے جاندے نے تے نبی دیاں تعریفاں کر دے جاندے نے اللہ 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 میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوڑیا تو سوڑا حسنین دا نانا سب سوڑیا تو سوڑا حسنین دا نانا تے بڑی پیاری گل ہے رب قسم اٹھائیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے چہرہ میرے
چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں تے بڑی پیاری گل لیں گے کیوں آقا میں چن ورگا کیوں آقا میں چن ورگا ساری دنیا جان دیے میرے کملی والے دا ساڈے کملی والے دا او چن وی دیوانہ میرے آقا دیاں صفتاں تیا کردہ زمانہ اللہ دا قرآن فرمایا ما بی صاحبکم من جنہ کائنات دے لوگوں عیب تلاش کرنا بڑی دور دی گل ہے میرے نبی دے بارے غلط جملہ بھی کردار تے بول سکدے اے ہن اگلی گل سنو اسی نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا کیوں جی پڑھیا نا کہو الحمدللہ اسی نبی پاک نال محبت دا پیار دا اظہار کرنے ہاں پر ساڈا عالم پتہ کیے اسی اظہار کرنے ہاں اسی منہ تو بڑے وڈے عاشق بننے ہاں پر جدو گل آندی ہے نا عمل دی ادو اسی ذرا پیچھے ہٹ جانے ہاں ذرا کوئی ایک دو سٹیپ پیچھے ہٹ جانے ہاں اساں پیچھے آ جانے ہاں بھی زبان دی حد تک تے چلو ٹھیک ہے عمل کرنا بڑا اوکھا ہے آ میں تیرے سامنے ایک منظر رکھا اے مکے دے کافر نے مشرک بے ایمان نے کلمہ نہیں پڑھ دے اس زبان نال بھی نبی دی تعریف کر دینے عمل نال اس تعریف نو ثابت بھی کر دینے آگے ذرا سننا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نو حکم ملیا سونیا محبوبہ ہجرت کر کے یثرب چلے جاؤ نا مدینے چلے جاؤ نا نبی پاک علیہ السلام مدینے جان لگے نا تے آقا علیہ السلام نے جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہم بلایا اللہ دے نبی فرماندے نے علی سونیا جی محبوبہ آقا فرماندے نے اج دی رات میرے بستر تے آرام کرنا ہے اے میری حضرمی چادر لے لا اس چادر نو اپنے بدن تے اوڑھ کے سو جانا ہے سونیا محبوبہ خیر ہوے نا اللہ دے نبی فرما دے نے اے باہر مکے دے کافر مشرک تلواراں لے کے کھڑے نے میرے تے حملہ کرن واسطے تے انہاں دیاں امانتاں بھی میرے کول پئیاں ہویاں نے میں چاہنا وا میں جاندا پیا وا انہاں دیاں امانتاں دے اندر خیانتاں نہ ہون انہاں دیاں امانتاں انہاں نو واپس کر دیتیاں جاننا اللہ اللہ ویکھو کیسی گل لیں گے اے مکے دے کافر نے نالے نبی پاک نو جناب ماد اللہ قتل کرن دے در پینے نبی پاک نو نقصان پہنچان دے در پینے نالے امانتاں بھی اسے نبی دے کول رکھیاں ہویاں نے نالے اپنی امانتاں بھی آمنہ دے در یتیم کول رکھیاں ہویاں نے اللہ اللہ اے نا دے عمل ثابت کردا ہے کہ مکے والے جویں زبان نال کہندے سنے میں اپنے عمل نال ثابت بھی کر دے سننا واقعی محمد امانت دار ہیں اسی زبان نال کہنے ہاں نبی پاک دی گل مننی بڑی ضروری ہے پر من دے کوئی نہیں اسی زبان نال کہنے ہاں نبی پاک دے قدماں تے چلنا بڑا ضروری ہے پر چل دے کوئی نہیں اسی زبان نال کہنے ہاں اسی نبی پاک دے منن والے ہیں پر نبی پاک دیاں گلاں ٹھکرا دینے ہیں اے جنا کریا کر سونیا ویکھنا نبی پاک نو زبان نال بھی من دینے تے نبی نو عمل نال بھی نبی دے کردار نو من دے پینے اللہ اللہ اے میرے نبی دا کردار ہے اے جدا کردار میں تے تم بھی بنا گے نا اے جدی سیرت اسی بھی بنا لئیے نا اللہ اللہ اور میرے نبی جیسا بننا میرے نبی جیسا کردار بنانا میرے نبی جیسی سیرت بنانا دعا کرو اللہ سانو نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرما دے
اللہ سنو صحیح معنی دے اندر نبی پاک علیہ السلام دا حبدار بنا دے وے اطاعت گزار بنا دے وے نا اللہ اللہ آگے قدرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دے متعلق کہن والیاں نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں ویکھنا ذرا جناب سیدنا طارق بن عبداللہ محاربی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں اجے اسی کلمہ نہیں پڑھیا مسلمان کوئی نہیں ہوئیں گے اللہ اللہ سی ربضہ تو چلے تے مدینے دے بارا کے پڑاؤ ڈال لیا بیٹھ گئے نا ادھر ایک بندہ دے بدن تے دو سفید کپڑے نے او چلدا چلدا ساڈے کول آیا حال چال پوچھدا خیریت دریافت کردا ہے اونے ساڈے کول آ کے آکھیا حال چال پوچھن تو بعد کہندا ہے ساڈے قافلے دے اندر ایک اونٹ موجود ہے سرخ رنگ دا اے کہندا ہے تسی اپنا اونٹ مینوں فروخت کرو گے کہ کوئی نہ جی اسی بالکل فروخت کر دیاں گے کنی قیمت لو گے اسی دیاں کھجوراں تے ودا اپنا اونٹ فروخت کر دیاں گے اللہ اللہ سودا طے ہو گیا معاملہ طے ہو گیا اس سفید چادراں تے سفید کپڑے والے بندے نے آکھیا میں سواری دی نکیل پکڑ کے لے جاواں اسی آکھیا لے جاؤ نا اینے نکیل پکڑ لئیے تے ساڈے تو دور جان لگ پیا مدینے والے اے نالے ٹردا جاندا اے نالے ساڈیاں نظراں تو دور ہوندا جاندا اے اسی اینو پچھوں ویکھدے جانے ہاں جویں ساڈیاں نظراں تو اوجل ہویا نا تے اسی آپس اندر گلاں کرن لگ پے یار کیویں دا معاملہ کیتا جے اس بندے نو تہاڈے وچوں کوئی بندہ جاندا جے کہ کوئی نہ نہیں جناب سانو تے کوئی نہیں پتا اے کون ہے اوے تینوں پتا ہوے تینوں پتا ہوے کون ہے نہیں جی مینوں وی کوئی نہیں پتا اللہ اللہ اوے کمڑے او نالے پتا کوئی نہیں نالے بغیر پیسے لیاں تسی سواری دے چھڈیے ایڈا سونا اونٹ دے چھڈیا جے اللہ اللہ سرخ اونٹ نال عربی بڑا پیار کردے نے اللہ اللہ تسی بغیر پیسے لیاں تسی اونٹ دے چھڈیا کیویں دے کمڑے بندے نکلے ہوں ادھر بندے گلاں کردے پیسہ نہ ادھر انہاں دے قافلے دے اندر موجود ایک عورت ہے پالکی دے اندر بیٹھی ہوئی ہے او بول کے قافلے دے مرداں نو بلاندی اوے قافلے والے میری بھی گل سنو دھیان نال ہاں بی بی تو بولنا اے بی بی کہندی ہے تسی او دے نال سودا طے کر دے پیسو تے میں او دا سونا مکھڑا تک دی پئی ساں تسی سودا طے کر دے پیسوں تے میں او دے سونے مکھڑے دیاں تیارتاں پہ کر دی سانگ اللہ دی قسم میں او دے مکھڑے نو ویکھ کے فیصلہ کرنیاں ایڈے سونے مکھڑے والا بندہ تواڈے نال دھوکھا بازیاں کدے کاری نہیں سکدا اللہ اللہ اے نبی دا چہرہ ویکھ کے لوگی فیصلہ کر دے نے اے دا کردار بڑا اونچا ہے اے دا کردار بڑا اعلی ہے اے دا اخلاق بڑا اعلی ہے اللہ اللہ نبی دا چہرہ ویکھ کے نبی دی صورت ویکھ کے فیصلہ پہ کر دے نے اوے دعا کرنا ساڈی شکل وی جدی بن جائے ساڈی صورت بھی جدی بن جائے نا لوکی ویکھ کے آکھن بندہ بڑا نیک ہے بندہ بڑا سونا ہے جویں نبی پاک دے متعلق فیصلہ ہویا ہے اس بی بی نے اجے اے جانتی کوئی نہیں یہ بندہ کون ہے اے سفید کپڑے پہن کے آن والے آمینہ دلال علیہ السلام نے اینو پتہ کوئی نہیں صرف نے چہرہ ویکھیا ہے تے چہرہ ویکھ کے کہندی ہے ایڈے سونے مکھڑے والا دھوکھے باز ہو سکدا اچھی بولو ہو سکدا ایتھے صابراں دی جڈی وڈی دکان ہوندی ہے اوڈا وڈا دھوکھا دیندے نے جڈا سونا سوٹ پایا ہوندا ہے اوڈا وڈا دھوکھا ہوندا ہے اللہ اللہ اے نبی دا چہرہ بڑا سونا بڑا پیارا بڑا حسین و جمیل ہے میں محبت دا اظہار کر دیاں گل اگے چلاواں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں مت کوئی آکھے اسی نبی پاک دی شان بیان نہیں کر دے نبی پاک دا کردار بیان نہیں کر دے اللہ دی قسم نبی پاک دی عظمت بیان کرنا تے مرنا ساڈے امام دا لازمی حصہ ہے جڑا نبی پاک دی عظمت بیان نہیں کردا مندا نہیں بولو مسلمان ہو سکدا
نہیں ہو سکتا ہے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا جس دیا انگلا چانے اسمانی چیر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں تے بڑی پیاری گل ہے میرا مولا چا کرم کماوے ساڈا اللہ چا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی آوے کیوں آوے اکھیاں بھکھیاں اکھیاں بھکھیاں مدنی دی تصویر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اگے ہور بڑی پیاری گل ذرا غور کرنا او دے مکھڑے نو جو تک لیدا او دے مکھڑے نو جو تک لیدا اونوں اپنا ہوش نہ رہدا ہے ایک قافلے والے بھول گئے سن نبی نو ویکھ کے اللہ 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 او دے مکھڑے نو جو تک لیدا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا میٹھیاں گلاں ہے نشیمہ دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ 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 نبی پاک علیہ السلام دا مکڑا ویکھ کے کہندی ہے ایڈا سونا بندہ دھوکے باز بولو ہو سکدا تھوڑا جا وقت گزریا نا تے جناب طارق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ کھجوراں لے کے ساڈے کول آیا سلام کیتا حال چال پوچھیا انہیں آکھیا جناب اے کھجوراں نے سیر ہو کے کھا لو رج کے کھا لو اسی جدو کھجوراں کھا لیاں تے کہن لگیا مینوں اس بندے نے بھیجیا جڑا تہاڈی سواری لے گیا سی اے لو اپنیاں کھجوراں تینوں تول لو نہ اپنا بدن پورا کر لو پیسے پورے کر لو نہ اللہ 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 اے جناب طارق فرماندے نے اسی جدو کھجوراں لے لیاں پوریاں کر لیاں اسی جدو مدینے اندر آئے نا آ کے اسی ویکھیا اوہی سونے مکھڑے والا مسجد نبوی وچ بیٹھ کے خطبہ دے رہا سی اللہ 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 حضرات محترم گالے تے سمجھن والی میرے تے تیرے کیے ہیں نبی پاک علیہ السلام نو جان دے کوئی نہیں پہچان دے کوئی نہیں لیکن نبی پاک نو ویکھ کے نبی پاک دے کردار دے معترف نہیں نبی پاک نو ویکھ کے نبی پاک دی تعریف کر دے پے نہیں ساڈا کردار کیویں دا بن گیا ساڈے نال بندہ ایک وار ٹر پوے نا تے بعد وچ معافیاں منگن لگ پیندا ہے اج کوئی بندہ ادھار دے دے نا او دے کولوں جناب واپس لینا انہوں دینا بڑا اوکھا ہو جاندا ہے میں کسے نوں ادھار دے دیاں سامنے والا کہندا ہے ہن لیندا یاد رکھے گا ساڈا کردار انج دا ہے اج کوئی ادھاری شے پکڑ لینا واپس دین دا بندے نام نہیں لیندے تے نبی دا کردار انج دا ہے نہ نبی انہاں نوں جان دے نے نہ او نبی نوں جان دے نے پر نبی پاک نے انج نہیں کیتا امتیاں میں تے تو بھی انج کریا کریے میرا تے تیرا بھی ایک کردار ہونا چاہیے میری تے تیری بھی سیرت جدی ہونی چاہیے میرا تے تیرا انداز بھی اس طرح دا ہونا چاہیے پاویں اپنا ہووے پاویں بیگانہ ہووے او دے نال دھوکھا کرنا چاہیے
نہیں کرنا چاہیے اللہ اللہ نبی پاک علیہ السلام نو اللہ نے اجدا بنایا اجدا لاجواب بنا دیتا ہے امتی نو بھی اپنی زندگی لاجواب بنانی چاہیے امتی نو بھی اپنا کردار لاجواب بنانا چاہیے امتی نو بھی اپنی سیرت لاجواب بنانی چاہیے آخری گل کراتے گل مکا دیاں گل مکن تے آ گئی ہے وقت بڑا تھوڑا ہے سمجھ لو نا میں نبی پاک دیاں تعریفاں کردا رواں تے نبی پاک دیاں تعریفاں مک نہیں سکدیاں اے گل کر کے میں گل مکان لگیا واں حضور دا جواب نہیں جواب رہن دے سارے بولو اوہ ہور اچھی آواز نال بولو سبحان اللہ اے بھائی صدیق نے آکھیا سی بھی اسی تانوں سدیا تسی پورا کرنا ہے ساڈا چاہ تے ساڈی محبت تے تسی بھی ذرا محبت نال کہو سبحان اللہ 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 آخری گل مدنی صاحب بھی تشریف لے آئے نے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں مدنی صاحب واسطے بھی بچا کے رکھ لو حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں تے بڑی پیاری گل ہے خزینے دی بات نہ نگینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا ذکر گلاب رہن دے چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں دے آخری گل بڑی پیاری ہے اللہ اللہ نبی جی دی نات ساڈا دین تے ایمان ہے کلا میں نہیں کہندا ہر مسلمان ہے نعرہ تکبیر نعرہ تکبیر ہاتھ چوکے ذرا نعرہ تکبیر عظمت مصطفیٰ حکام مصطفیٰ بلندگی مصطفیٰ قاری ضیاء الرحمن حکام نثار حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے تے بڑی پیاری گل کر رہا سانگ نبی جی دی نات ساڈا دین تے ایمان ہے کلا میں نہیں کہندا ہر مسلمان ہے کلا میں نہیں کہندا ہر مسلمان ہے رج کے نعت پڑھ رج کے نعت پڑھ خطاب رہن دے رج کے نعت پڑھ خطاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں اللہ دا قرآن اعلان کردہ فرمایا ہے قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان ہوا الا نذیر
نذیر لکم بین یدی عذاب شدید وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اگلے کافی نہیں سے تو جی ایک فرمائش ہے ایک کام کرو لو جی مدنی صاحب کو سمجھ اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے تواڈے نالوں بہتی آواز نکلدی ہے ذرا محبت نال کیا کرو سبحان اللہ اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے مان لے میری تو صلاۃ ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم اللہ رحیم اللہ رحیم اللہ کریم رو کے رب نو مناتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے خالق مالک اللہ او خالق مالک اللہ او خالق مالک اللہ ہر درازی کے اللہ دیکھ جو نہیں بچداندا ہر تھان رزق پہنچاندا تو پکارے تو پکارے تو پکارے صد تمارے کرسیو سونا عطا تے ویکھی تینوں رنگ لگ جان گے نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث مسلک حق مسلک اہل حدیث صاحبزادہ ضیاء الرحمان اوکاڑوی صاحب شیر اہل حدیث عبد الوحید بٹ صاحب شیخ الحدیث حضرت مولانا ابو بکر قمر صاحب اور ساڈا ماشاء اصل مدنی لیاس مدنی صاحب محقق اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب تسی سارے انشاءاللہ زندہ باد مسروری صاحب نے سارا زور لایا پر تسی پھر بھی قسم نہیں توڑی بندے اجے بھی ویلے بیٹھے اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے مان لے میری تو صلاۃ ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ جانے رازے او اللہ جانے رازے او اللہ جانے رازے سنے کیڑی دی آوازے سنے کیڑی دی آوازے اللہ جانے رازے سنے کیڑی دی آوازے دن ہووے یا اندھیرا ہر جا رب دا ڈیرا دن ہووے یا اندھیرا ہر جا رب دا ڈیرا تو پکارے صد تمارے کرسیوں سونا عطا تے ویکھی تینوں رنگ لگ جان گے آخری فرمائش پوری کرنی ہے انہوں نے آکھی آیت تے میں شعر بھی نال سنانا ہے ذرا محبت نال کو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مرکزی جمعیت اہل حدیث پاکستان مولانا ضیاء الرحمان اوکاڑوی صاحب ختم نبوت تے کلام چھوٹا جا او سنانے نے دو تین شعر تانوں پھر ایت تے پھر اپنی اسلام دا ختم ہو جانی ہے آج دے دن واسطے اگوں نہ مت سمجھ لیا جے ہیں ذرا محبت نال کہو سبحان اللہ سارے بولو جدا جدا ختم نبوت تے ایمان ہے ٹل لا کے بولو سبحان اللہ ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے
لکھ بار ضروری ہے کی ضروری ہے لوگو ختم نبوت دا پرچار ضروری ہے تکبیر نعرہ تکبیر تمہیں ہاتھ چوک کے آنکھو نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قاری ضیاء الرحمن اکاڑوی صاحب ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے تے بڑی پیاری گل ہے کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جے آؤ دو کردار ضروری ہے صدیق جے آؤ دو کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے تے بڑی پیاری گل ہے عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے گستاخ دے لئی لوگو جملہ پورا کرا سارے آنے بے شک کہنے گستاخ دے لئی لوگو گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے اللہ دا قرآن فرمایا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین